عاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھئے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ حمد بے حد مر خدائے پاک را آنکہ ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی میرا اللہ ارشاد فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ اللہ نے اپنے خلیل اور پیارے حضرت ابراہیم نو کچھ چیزاں تو آزمایا ہے حضرت امام غزالی رحمت اللہ علیہ منہاج العابدین دے اندر ارشاد فرماندے نے اللہ جتنی وڈی آزمائش لوے اتنا وڈا بندے نو اللہ انعام عطا فرماندا ہے یعنی جس قدر آپ تے آزمائش سکتے اس دا انعام اس قدر بڑا ہوئے گا لہذا جدو مالک آزمائش مبتلا کرے او دے اتے صبر کرنا صبر دا معنی چوپ نہیں ہوندہ بعد سنگیاں صبر دا معنی لے آئے بھی چوپ کرنا اللہ تعالیٰ دے سامنے جدو صبر کرنا ہے تو صبر دا معنی ہوندہ ہے رضا وچ راضی ہونا رضا وچ راضی ہونا جی میں مالک چاہے اونج صحیح ہے اینو صبر سکتے نے تے اللہ فرماندہ ہے شکر نالوں بھی صبر دا درجہ داتا صاحب رحمت اللہ علیہ فرماندہ زیادہ ہے
داتا صاحب رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کشف المعجوب ہے کہ شکر والیاں نو اللہ فرماتا ہے اگر کسی نعمت تے شکر کرو گے والا ان شکرتم لازیدنکم تسی شکر زیادہ کرو گے تے او شے زیادہ دیاں گا. یعنی اگر کوئی نعمت ملی ہے تے تسی اللہ دا شکریہ ادا کیتا ہے تو اللہ فرماتا ہے وہ دے بدلے میں تینوں او شے اور زیادہ دے دیں, او شے زیادہ دیاں گا. لیکن جدو صبر کرے گا تو پھر وہ چیز نہیں. ان اللہ مع الصابرین, اللہ فرماتا ہے صبر والیاں دے میں آپ نال ہوواں گا. تو اے عزیزو اور ساتھیو, شکر بھی کرنا چاہیے تے صبر بھی. اے عملو آل داؤد شکر, میرا اللہ فرماتا ہے داؤد علیہ السلام دی اولاد شکر کرو. میرے بندیاں میں شکر گزار بندے تھوڑے دے. میرا اللہ فرماتا ہے خذ ما آتیتک وکم من الشاکرین, جو میں دم دیواں وہ لے کے شکر کریا کرو. بندہ ایسی شے جیڑی نہیں ملی وہ گندا ہے, بن فلانی شے نہیں ملی فلانی شے نہیں ملی, تو جیڑیاں شیاں اگے مل گئیاں سو انہاں دا جو شکر رہندا ہے. جیڑیاں چیزاں اللہ سانو دتیاں نے کیا اسی انہاں دا شکر ادا کر لیا؟ اجی انہاں دا شکر رہندا ہے تے پچھو اور منگنے ہاں. جیڑیاں نہیں ملیاں انہاں دی ناشکری کرنے ہاں. فرمایا واشکروا لی ولا تکفرون, میرا شکر کرو تے کفران نعمت نہ کرو. جملہ غور نال سنو, جیڑا اللہ دی تھوڑی عطا تے شکر کرے اللہ اس نو دے بدلے میں جنت دے گا کہ میں تھوڑا بھی دیتا تے تو شکر کردا رہے. اکثر بندے اسے گل وچ ہی پریشان رہندے نے, میں فلانی شے سان نہیں دیتی, حالانکہ جیڑی دیتی آئی او دا مزہ لیندے نا تو سواد نال زندگی گزر جانی ہے. میرے اگے جو دال روٹی رکھی ہے, دال ہے نال روٹی ہے, اور اگلے بندے کو اس تقسیم والے نے گوشت رکھ دیتا تے جے میں ان دے لو ویندا رہا اون دیتا تے میں نیس دیتا تے میں دال دا سواد کوئی نہیں آنا. ایویں کہ نہیں؟ تے جے جانیا میں اپنی دال تے توجہ کر کے اون روٹی نال کھا کے ٹھنڈا پانی پی لیا تے سواد بڑا ہونا. ساڈے بابے ہوری فرماندے نا کہ رکھی سکھی کھا فریدا تے ٹھنڈا پانی پی, ویک پرائی چوپڑی تے نہ ترسامی جی. مگر کیا کیجئے, بندہ ایسی ہی مخلوق ہے. تاں تے اللہ فرمائے انہو کان ظلوما جہولا, اے بندہ ظالم بھی ہے تے جاہل بھی ہے. انہوں سمجھ نہیں ہوندی بھئی کس طریقے نال مالک نو راضی رکھنا. تو پیارے عزیز اور پیارے دوست, ازمائندہ اللہ ہمیشہ اپنے محبوباں نویں امتحان انہاں دے لئی دے جنہاں کلاس داخلہ لیا ہوئے, جڑے داخل ہی نہیں ہوندے کہ کون بھائی صاحب کوسچن پیپر رکھدا ہے, کیا رکھدا ہے؟ جس داخلہ ہی نہیں لیا انہوں کیڑی فیل تے پاس دیئے. یہ امتحان انہاں دے ہوندے نے جڑے ڈگری چاندے ہوندے نے, بس ہن ڈگری وڈی ڈیوے تے جے ڈگری وڈی لینی جے نا پھر پیپر وڈے ہونے نے, پھر تیاری اس حساب دی رکھو. اے جدو آزمائش تے پورے اترن تے مڑ کی ہویا ہے, مطلب اے قانون اللہ تعالیٰ جی آزمایا ہے تو مڑ کی آزمائش تو بعد اللہ انہوں نے کی انعام عطا کیتا ہے. توجہ ہے تھوڑی؟ آئیے دیدم اللہ دا قرآن سنیے. میرا اللہ فرمانے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. یا اللہ میں آزما دے
تے میں پورا اتریا تے ہون میں نے مالکہ انعام کی ہونا ہے تے فرمایا انی جاعلکا للناسی امام للناسی ساری انسانیت دا تین امام بڑا شد یعنی ایک قوم قبیلے دی سرداری نہیں ہے ابراہیم تو آزمائش تے پورا اترے ہیں تے تین ساری کائنات دیاں لوگاں دا امام بڑا شد انی جاعلکا للناسی امام یہ پھر جڑے اللہ دے پیارے ہوندے نے انہاں نوں ونڈ ہوندی ہے بھائی ایتھے دعا منگنی چاہیے ایتھے قبول ہوندی ہے انہاں ویکھیا کہ ہن مالک راضی بڑا آزمائشاں تے پورا اتریا تے مالک بڑا بڑا انعام دیتا ہے تو انہاں اوتھے ویلے دعا منگی قال ومن ذریتی یا اللہ میری اولاد نوں امام بنا میری نسل نوں امام بنا اللہ فرمایا سونیا ٹھیک ہے لیکن قال لا ینال وحد الظالمین جیڑا تیرے نسل وچ بھی ظالم ہویا ان میں امام نہیں بنانا آپ دی توجہ ہوئی ہے فقیروں جاگدے ہو اے جگہ تے دینا اے ظلم کہلاندا ہے یعنی جدا